نحمدہ ونصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر صدق اللہ العظیم وبلغنا رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین وعلی آلک وصحابک یا شفیع المذنبین بندہ پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی قرآن مجید فرقان حمید اللہ تعالیٰ دی لا ریب کتاب دے وچوں 15ویں سپارے دی سورت بنی اسرائیل دی آیت نمبر 1 دے اندر اللہ تعالیٰ نے ارشاد فرمایا سبحان الذی پاک او ذات اسرا جن نے سیر کرائی بے عبدہ ہی اپنے خاص بندے نوری بندے مکرم بندے معظم بندے حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو لیلن رات دے مختصر حصے دے اندر من المسجد الحرام مسجد حرام تو لے کے الی المسجد الاقصی مسجد اقصی دی طرف یا مسجد اقصی تک الذی بارکنا حولہ او مسجد اقصی ہے جدے چار چفیرے اللہ تعالیٰ نے فرمایا کہ اسی برکتاں رکھیاں نے لنوریہ من آیاتنا یہ سیر اس واسطے کرائی تاکہ اسی اپنے پیارے نبی آخری رسول حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اپنی قدرت دیاں نشانیاں دکھائیے انہ هو السمیع البصیر بے شک او میرا بندہ سنن والا بھی ہے اور ویکھن والا بھی ہے قرآن مجید فرقان حمید دی اس آیت مبارکہ دے اندر اللہ تعالیٰ نے اپنے پیارے حبیب علیہ الصلوۃ والسلام دی سیر دا بھی ذکر کیتا ہے معراج دا بھی ذکر کیتا ہے اعراج دا بھی ذکر کیتا ہے سیر مسجد حرام تو لے کے مسجد اقصی تک معراج مسجد اقصی تو لے کے عرش اولا تک اعراج عرش اولا تو لے کے لا مکان تک جتھوں تک خدا تعالیٰ نے چاہیا قرآن مجید فرقان حمید دی اس آیت مبارکہ دے اندر اللہ تعالیٰ نے نبی کریم علیہ الصلوۃ والسلام نو جڑی سیر کرائی ہے معراج کرایا ہے اعراج کرایا ہے اگے آنا یہ جسمانی طور تے سی روحانی طور تے خواب دے وچ اللہ تعالیٰ نے حضور علیہ الصلوۃ والسلام نو ہور بڑے معراج کرائے سن لیکن جس معراج دا جس سیر دا جس اعراج دا ذکر کیتا گیا ہے اس آیت مبارکہ دے وچ او جسمانی طور تے حالت بیداری دے وچ جاگدیاں ہویا سی
حضرت جبریل علیہ الصلوۃ والسلام اللہ تعالیٰ دے حکم دے نال حضور علیہ السلام دی بارگاہ چ حاضر ہوئے اور فرشتیاں نو اللہ تعالیٰ نے حکم فرمایا کہ فرشتیو آسماناں نو سجا دو، جہنم نو بجا دو، جنت نو سجا دو۔ اسرائیل علیہ السلام نو حکم ہویا کہ اج دی رات تو کسی دی روح قبض نہیں کرنی۔ میکائیل علیہ السلام یا اللہ حکم فرمایا اج رزق دی تقسیم موقوف کر دو۔ اسرافیل علیہ السلام نو حکم ہویا کہ اج اپنی ڈیوٹی موقوف کر دو۔ سارے فرشتے جبرائیل، میکائیل، اسرافیل، اسرائیل 70 ہزار فرشتے اپنے نال لے جاؤ، میرے پیارے حبیب علیہ الصلوۃ والسلام نو شب اسرا دا دولہا بنا کے اج کعبہ کا حسین دے اوتے لے کے آو۔ حضرت جبریل، میکائیل، اسرافیل، اسرائیل علیہ الصلوۃ والسلام نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے وچ 70 ہزار فرشتے حاضر ہو گئے لے کے، اور حضور علیہ الصلوۃ والسلام نو تیار کیتا۔ آب زمزم دے نال آپ نے غسل فرمایا، وضو فرمایا، جنتی براق جناب جبریل نے حضور دی بارگاہ وچ پیش کیتا، اور نبی پاک علیہ الصلوۃ والسلام شب اسرا دا دولہا بن کے براق دے اوتے سوار ہوئے، سفر دی روانگی ہو گئی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ میں رستے دے وچ اللہ تعالیٰ دی قدرت دیاں نشانیاں ویکھیاں، انہاں نشانیاں دے وچوں مدینہ المنورہ مٹھی جی سپیڈ تے پکھا لا، انہاں نشانیاں دے وچوں مدینہ المنورہ دی سرزمین ویکھی، حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام دا جائے پیدائش بیت اللحم ویکھیا، اور حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام دی قبر دیکھی۔ اے کچھ بیان تسی راتی سماعت فرمایا سی۔ حضور علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں کچھ قوماں دا مشاہدہ کیتا جڑیاں مجرم قوماں سن۔ ایک قوم نو میں ویکھیا کہ اس قوم دے سر جڑے نے ایک پتھر دے اتے رکھ کے اتے دوسرا پتھر ماریا جا رہا ہے، اور وہ پتھر دے نال انہاں دے سر جڑے نے وہ کچلے جا رہے ہیں۔ کچھ دیر تو بعد پھر انہاں دے سر درست ہو جاندے نے، پھر پتھر دے اتے سر رکھ کے دوسرا پتھر ماریا جاندا ہے، پھر سر کچلا جاندے نے۔ 2 مرتبہ 3 مرتبہ نہیں بلکہ یہ سلسلہ چلتا ہے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے جناب جبریل علیہ الصلوۃ والسلام نو پوچھیا کہ اے جبریل یہ کیڑی قوم ہے جنوں اس سزا دے وچ گرفتار کیتا گیا ہے؟ اور حضور علیہ الصلوۃ والسلام دا پوچھنا نبی پاک علیہ السلام دے علم نہ ہون دی دلیل نہیں، بلکہ کدی کدی پوچھ لینا بطور امتحان بھی ہوندا ہے۔ جس طرح امتحانی سینٹر دے وچ کویسچن پیپر دیتے جاندے نے، جدوں کہ دین والے نو پتہ ہوندا ہے کہ انہاں سوالاں دا جواب کی ہے، اور دوسرے نمبر تے ایک فطرت دا تقاضا ہے کہ پوچھ لینا علم نہ ہون دی دلیل نہیں ہوندی۔ اللہ تعالیٰ نے قرآن پاک دے وچ کافی مقامات دے اوتے اپنے بندیاں دے کول، اپنے نبیاں کول سوال کیتا ہے۔ موسیٰ علیہ السلام تیرے سجے ہاتھ وچ کی ہے؟ اے ابراہیم علیہ السلام کیا تسی میرے اوتے یقین نہیں رکھ دے؟ سارے نبیاں دیاں روحاں نو خدا تعالیٰ نے جمع کر کے فرمایا کہ کالا اقررتم، کیا تسی اقرار کر دے ہو؟ جدوں کہ خدا دی ذات بابرکات انہ علیم بذات الصدور ہے، او ساڈے سینیاں دیاں گلاں باتاں اللہ تعالیٰ جاندا ہے، یہ باوجود پوچھیا ہے تو پوچھ لینا یہ علم نہ ہون دی دلیل نہیں ہوندی۔ اسی طرح نبی پاک علیہ الصلوۃ والسلام نے پوچھیا جناب جبریل علیہ السلام نو کہ اے کس قوم نو اس سزا دے وچ، اس عذاب دے وچ گرفتار کیتا گیا ہے؟
تو جناب جبریل علیہ الصلوۃ والسلام عرض کردے نے یا رسول اللہ یہ او لوگ نے جنہاں دا سر اللہ دی بارگاہ وچ نماز دے واسطے نہیں جھکے گا. یہ خدا دی بارگاہ وچ اپنا سر نہیں جھکان والے لوگ، سجدہ نہیں کرنے والے، رکوع نہیں کرنے والے، تو اللہ دی بارگاہ وچ سر نہ جھکان دی وجہ تو، سجدہ نہ کرن دی وجہ تو اج انہاں دے سر جڑے نے پتھراں دے نال پھوڑے جا رہے نے، کچلے جا رہے نے. نماز نہ پڑھنا بہت بڑا گناہ اور حقوق اللہ دے وچ خیانت کرن دا ذریعہ اور سبب ہے. اور نماز ہی اے او عمل ہے جڑا اللہ تعالیٰ نے شب معراج نو نبی پاک علیہ السلام دی امت دے اوتے فرض فرمایا سی، اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نو معراج کرائی لا مکان دے اوتے، تو خدا نے اپنے محبوب علیہ السلام نو نمازاں دا تحفہ عطا فرمایا. میرے محبوب جاؤ اپنی امت نو فرماؤ کہ 5 وقت دی نماز ادا کرو. مینو معراج لا مکان دے اوتے ہویا سی، اگر تسی 5 وقت دی نماز پڑھو گے خدا تعالیٰ تانوں زمین دے اوتے معراج کرا دے گا. الصلاۃ معراج المومنین، نماز مومنہ دی مسلمانہ دی معراج ہے. دوسری قوم نو ویکھیا نبی کریم علیہ الصلوۃ والسلام نے کہ ایسی قوم ہے اونا دے ایک پاسے پاک طیب طاہر اور تازہ کھانا بنا کے رکھیا گیا ہے، اور دوسرے پاسے گلیا سڑیا بدبودار تے بسیا ترکیا کھانا پیا ہویا وے، تے او تازے حلال طیب طاہر پاک صاف خوشبودار کھانے نو چھڑ کے او جڑی قوم ہے او گلے سڑے بسے ترکے کھانے نو پہ کھاندی ہے. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے جناب جبریل نو پوچھا کہ جبریل یہ کیڑے لوگ نے جڑے ویکھن دے باوجود بدبودار تے بسیا ترکیا کھانا کھا رہے نے؟ تو جناب جبریل علیہ الصلوۃ والسلام نے عرض کی یا رسول اللہ اے او لوگ نے شادی کران دے باوجود، نکاح کرن دے باوجود مرد اپنیاں حلال عورتاں نو چھڑ کے تے عورتاں اپنے خامد نو چھڑ کے جنہاں دے نال انہاں دا نکاح ہویا سی انہاں منکوحاں عورتاں نو چھڑ کے غیراں وال جاندے سن، انہاں دے نال جا کے بدکاری کردے سن، غلط کاری کردے سن، زناکاری کردے سن. اے انہاں نو اس عذاب دے وچ گرفتار کیتا گیا ہے. اللہ دی ذات بابرکات نے ادھر ہو ذرا کو اللہ دی ذات بابرکات نے یہ سزا دیتی ہے جڑا بندہ حلال نو چھڑ کے حرام والے پاسے جاوے تے انہوں پھر کی نصیب ہوئے گا؟ اس طرح ہی نصیب ہوئے گا جس طرح بسیا ترکیا بدبودار گلیا سڑیا کھانا نصیب ہوندا وے. اس واسطے حرام کو بچنا چاہیے اور حلال اختیار کرنا چاہیے. حضور علیہ الصلوۃ والسلام نے ایک مقام دے اوتے ایک مجرم قوم نو ویکھیا کہ اس مجرم قوم نو خون دی نہر دے اندر، خون دی نہر دے وچ ڈبویا جا رہا وے، اور جدو مجرم خون دی نہر دے وچ ڈوبدے جدو کنارے ہوتے ہوندے نے تے فرشتے پھر دھکے ماردے نے، پھر او سنٹر دے وچ چلے جاندے نے. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے جناب جبریل علیہ الصلوۃ والسلام نو پوچھا تو جناب جبریل علیہ الصلوۃ والسلام نے عرض کی تھی یا رسول اللہ اے او لوگ نے جڑے سود کھاندے ہوندے سن. سود کھان والیاں دی اے سزا ہے کہ انہاں نو خون دی نہر دے وچ غوطے دوائے جا رہے نے، تے خون دی نہر دے وچ جدوں کسے مجرم نو غوطے دوائے جان گے تے پھر او دا کی حال ہوے گا. ایسے طرح اللہ دی ذات بابرکات نے کئی مجرم قوماں دا مشاہدہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نو کرایا، جڑے نماز نہیں سن پڑھدے، جڑے زکوٰۃ نہیں سن دیندے، جڑے رشوتاں کھاندے ہوندے سن، اور
جڑے مردیاں دے اوتے وین پاندے ہوندے سن یا جڑے اپنی منکوہا عورتاں نو چھڑ کے غیراں وال جاندے ہوندے سن انہاں نو اللہ تعالیٰ نے کس کس عذاب دے وچ گرفتار کیتا سی. یہ مثالاں نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اللہ تعالیٰ نے معراج دی راتی دکھائیاں سن اس واسطے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام معراج تو واپس جان اور اپنی امت نو جا کے سمجھان نیکی دا حکم دیتا جائے تے برائی تو منع کیتا جائے. نبی کریم علیہ الصلوۃ والسلام چلتے چلتے آپ مسجد اقصی دے اندر تشریف لے گئے. مسجد اقصی وچ اذان ہوئی، تکبیر ہوئی، جماعت ہوئی، جلسہ ہویا معراج مصطفیٰ. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے آخر دوتے پھر خطاب فرمایا، اللہ تعالیٰ دی حمد اور ثنا بیان کیتی. جا کے بیٹھو ذرا کو. اللہ تعالیٰ دی تعریف کیتی اور جدوں سارے نبیاں نے اپنے اپنے خطابات بیان کیتے، اللہ تعالیٰ دیاں شاناں بیان کیتیاں، اپنیاں نبوتاں، اپنیاں رسالتاں اور اپنیاں خوبیاں بیان کیتیاں کہ اللہ تعالیٰ نے مینوں اے شاناں عطا فرمائیاں نے، مینوں اے عظمتاں عطا فرمائیاں نے. آخر دے اوتے صدارتی خطبہ دتا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے. جدو حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ تواڈے وچوں کسے نو اللہ تعالیٰ نے خلیل اللہ بنایا ہے، کسے نو کلیم اللہ بنایا ہے، کسے نو خلیفۃ اللہ بنایا ہے، کسے نو ذبیح اللہ بنایا ہے، کسے نو صفی اللہ بنایا وے، مینوں اللہ تعالیٰ دی ذات نے سارے جہاناں دے واسطے رحمت للعالمین بنا کے بھیجیا. سبحان اللہ. اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دا خطبہ جدو سنیا، انبیاء اکرام علیہم الصلوۃ والسلام نے، سارے نبیاں رسولاں پیغمبراں نے حضور علیہ الصلوۃ والسلام دا صدارتی خطبہ جدوں سماعت فرمایا، حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام کھڑے ہو گئے. آپ نے اعلان فرمایا کہ جڑیاں شاناں تسی اپنیاں بیان کیتیاں نے، او تے جڑی شان نبی پاک علیہ السلام ساڈے سارے نبیاں دے امام، سردار، خطیب الانبیاء، امام الانبیاء، سردار انبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جو بیان فرمایا ہے، انہاں چیزاں نو مد نظر رکھ کے میں فیصلہ کرنا وا کہ اللہ تعالیٰ دی ذات بابرکات نے ساڈے ساریاں دے وچوں زیادہ شاناں تے عظمتاں عطا فرمائیاں نے، وہ حضرت محمد مصطفیٰ نو عطا فرمائیاں. حضور علیہ الصلوۃ والسلام ساڈے سارے نالوں افضل نے، ساڈے سارے نالوں اعلیٰ نے، ساڈے سارے نالوں بہتر نے، ساڈے سارے نالوں بالا نے. بھائی اگلی صفحہ دی جگہ چھڈ کے نہ پیچھے بیٹھیا کرو، مہربانی کریا کرو، مینوں تکلیف نہ دیا کرو حرج میں. حضور علیہ الصلوۃ والسلام دے بارے جناب ابراہیم علیہ الصلوۃ والسلام نے فیصلہ فرما دیتا کہ ساڈے ساریاں دے وچوں افضل اعلیٰ کیڑی ذات ہے؟ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. تو اس حدیث پاک نو، اس روایت نو مد نظر رکھدے ہویا اعلیٰ حضرت امام محمد رضا رحمت اللہ تعالیٰ علیہ نے اپنا قلم چکیا. آپ کی فرماندے نے کہ سب سے اولیٰ ہو اعلیٰ ہمارا نبی، سب سے بالا ہو اعلیٰ ہمارا نبی، اپنے مولا کا پیارا ہمارا نبی، اپنے مولا کا پیارا ہمارا نبی، دونوں عالم کا دولا ہمارا نبی، دونوں عالم کا دولا نبی، دونوں عالم کا دولا ہمارا. ماشاءاللہ اللہ پاک نبی پاک علیہ الصلوۃ والسلام دے عشق دے نال سب دا سینہ روشن فرما دے. ذرا زبان کھولو یا اپنی آواز نو ایک دوجے نال تولو تے پھر پتہ چلے کون کون میرے نبی علیہ الصلوۃ والسلام دا سنا خان نے. سب سے اولیٰ ہو اعلیٰ نبی، سب سے بالا ہو اعلیٰ ہمارا نبی، اپنے مولا کا پیارا ہمارا نبی، اپنے مولا کا پیارا ہمارا نبی، دونوں عالم کا دولا ہمارا. کدا
نبی یہ آواز آوے دونوں عالم کا دولا بھی دونوں عالم کا دولا ہمارا خلق سے اولیاء اولیاء سے رسول خلق سے اولیاء ساری مخلوق دے نالوں اولیاء افضل تے اولیاء دے نالوں نبی افضل سارے نبیاں دے نالوں رسول افضل تے 300 رسولاں 313 رسولاں دے وچوں یا 314 یا 15 یا 16 رسولاں دے وچوں ساڈے پیارے آقا جناب محمد مصطفیٰ افضل خلق سے اولیاء اولیاء سے رسول خلق سے اولیاء اولیاء سے رسول سب رسولوں سے اعلیٰ ہمارا بھی سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا ذرا منہ کھول کے کیا دو سب سے اعلیٰ ہو ہمارا نہ پڑھیا کرو میرا امتحان نہ لیا کرو مل کے پڑھیا کرو سب سے اعلیٰ ہمارا نبی سب سے بالا ہو اعلیٰ ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی دونوں عالم کا دولا ہمارا یہ فیصلہ صرف اعلیٰ حضرت امام محمد رضا رحمت اللہ علیہ نہیں بلکہ 1400 سال معراج دی رات نو حضرت ابراہیم علیہ السلام نے فیصلہ فرما چلے کہ ساڈا نبی سارے نبیاں تو افضل ہے بولو ساڈا نبی سارے نبیاں تو افضل ہے مسجد اقصی وچوں فارغ ہونے تو بعد روایات وچ آندا ہے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا ثم عرج بی الی السماء پھر مینوں اتے لے جایا گیا غور ہے توجہ ہے پھر مینوں ثم عرج بی الی السماء پھر مینوں اتے لے جایا گیا اتے کیویں لے جایا گیا سی مسجد حرام تو لے کے مسجد اقصی تک مسجد حرام کتھے وے مکہ المکرمہ دے وچ خانہ کعبہ اور مسجد اقصی کتھے وے فلسطین دے اندر بیت المقدس دے اندر یہ جڑا درمیانی فاصلہ ہے نا 1 مہینے دی مسافت ہے انہاں وقتاں دے سفر دے مطابق 1 مہینے دا سفر ہے جڑا سکنٹاں وچ نبی پاک علیہ السلام نے طے کیتا سی اس تو بعد اتلا سفر شروع ہویا اتے کیڑی سواری سی زمین تو لے کے آسمان تک زمین تو لے کے پہلے آسمان تک نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے واسطے نور دیاں سیڑھیاں رکھیاں گئیاں سن نور دیاں سیڑھیاں نور دیاں پوڑیاں رکھیاں گئیاں تے نور دیاں پوڑیاں دے ذریعے میں اتے گیا نال میرے جبریل حضور علیہ الصلوۃ والسلام فرماندے ہیں جب پہلا آسمان آیا تے جبریل علیہ الصلوۃ والسلام نے دروازہ کھڑکایا تے اندروں آواز آئی کون حضرت جبریل علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ انا جبریل میں جبریل علیہ الصلوۃ والسلام مما کا تواڈے نال کون ہے حضرت جبریل علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے نال اللہ دے پیارے محبوب آخری نبی حضرت محمد مصطفیٰ ذرا سارے مل کے محبت ہی زبان پڑھو صلی اللہ علیہ وسلم میرے نال حضور علیہ الصلوۃ والسلام اور حضور علیہ الصلوۃ والسلام نے جدوں دیکھیا کہ اندروں آواز آئی کہ
پہلی گل یہ کہ اگے حضرت جبریل علیہ السلام روزانہ آتے بھی نے تے جاندے بھی نے، دروازے کھلے ہوندے نے، دروازے بند ہی نہیں ہوندے. ایک ہی چکر ہے، اج آسماناں نو سجایا گیا وے، اج مسجد اقصی وچ 1 لاکھ تے کئی ہزار نبی بھی موجود نے، اور خدا تعالی نے اج لا مکان دے اوتے ملاقات دا انتظام بھی کیتا ہے، جنت بھی سجائی گئی ہے، جہنم بھی بجھائی گئی ہے، تے دروازے آسمان دے بند. اگے روزانہ جبریل آندے نے تے جاندے نے، دروازے کھلے ہوندے نے. اج تے ساریاں تیاریاں کیتیاں گئیاں نے معراج دیاں تے دروازے بند کیوں؟ اس جگہ دے اوتے محدثین فرماندے نے یہ وجہ کہ دروازے بند کیتے گئے نے. کیوں؟ اج دروازہ نہیں کھولیا جائے گا. اگر کھولیا جائے گا تو صرف اور صرف لا مکانہ دے مہمان حضرت محمد مصطفیٰ دے واسطے دروازہ کھولیا جائے گا. بس نبی پاک علیہ الصلوۃ والسلام اگر نال ہیں تو دروازہ کھولیا جائے گا. حضور علیہ الصلوۃ والسلام دے واسطے دروازہ کھولیا گیا. نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اسی پہلے آسمان تے گئے، پہلے آسمان دی سیر کیتی. پہلے آسمان دے اوتے میری حضرت آدم علیہ الصلوۃ والسلام دے نال ملاقات ہوئی سی. آدم علیہ الصلوۃ والسلام نو میں جا کے حضرت جبریل علیہ الصلوۃ والسلام دے کہن دے نال سلام کیتا، السلام علیکم. حضرت آدم علیہ الصلوۃ والسلام نے جواب ارشاد فرمایا، وعلیکم السلام. سالے بیٹے سالے نبی آدم علیہ الصلوۃ والسلام دے نال حضور علیہ الصلوۃ والسلام دی پہلے آسمان دے اوتے ملاقات ہوئی. حضرت آدم علیہ الصلوۃ والسلام دے نال جدوں ملاقات ہوئی تے روایات وچ آندا ہے کہ آدم علیہ الصلوۃ والسلام دے سجے پاسے بھی کچھ لوگ بیٹھے ہیں تے کھبے پاسے بھی کچھ لوگ بیٹھے نے. حضرت آدم علیہ الصلوۃ والسلام جدوں سجے پاسے ویندے نے تے آپ خوش ہوندے نے، جدوں کھبے پاسے ویندے نے تے آپ افسردہ ہو جاندے نے. یہ وجہ کی سی؟ وہ روحاں سن، سجے پاسے او روحاں سن جنہاں نے جنت وچ جانا سی، تے کھبے پاسے او روحاں سن جنہاں نے جہنم وچ جانا سی. تے آدم علیہ الصلوۃ والسلام سجے پاسے اپنے جنتی پتراں نو ویکھ کے، جنتی اولاد نو ویکھ کے خوش ہوندے نے، تے کھبے پاسے ویکھ کے افسردہ اس واسطے ہوندے نے کہ اے میری نلائق اولاد، انہاں وچ کئی کافر نے، کئی مشرک نے، ہندو نے، سکھ نے، عیسائی نے، یہودی نے، مشرک نے، اے نہ اللہ تعالیٰ دے، اللہ دے نبیاں دی نا فرمانی اے اولاد نہ کردی تے نہ جہنم دا بالن بندی. ہے تے اے بھی میری اولاد ہے اے بھی میری اولاد ہے، پر فرما بردار اولاد نو ویندے نے تے آدم علیہ السلام خوش ہوندے نے، نلائق اولاد نو ویندے نے تے آدم علیہ الصلوۃ والسلام افسردہ ہو جاندے. حضرت جبریل علیہ الصلوۃ والسلام نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو پہلے آسمان دی سیر کرائی. پھر آپ فرماندے نے مینوں ثم عرج بی الی السماء، پھر دوسرے آسمان دی طرف لے جایا گیا. حضرت آدم علیہ الصلوۃ والسلام دے نال تے حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام دے نال پہلے آسمان دے اوتے ملاقات ہوئی. پھر دوسرے آسمان دے اوتے لے جایا گیا. دوسرے آسمان دے اوتے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے میری ملاقات حضرت ادریس علیہ الصلوۃ والسلام دے نال ہوئی سی. حضرت ادریس علیہ الصلوۃ والسلام بھی اللہ تعالیٰ دے نبی نے جنہاں دا ذکر خدا تعالیٰ نے قرآن پاک دی سورۃ مریم تو علاوہ اور بھی کئی مقامات تے فرمایا ہے. وَاذْكُرْ فِي الْكِتَابِ ادریس اِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا. یاد کرو کتاب دے اندر حضرت ادریس علیہ الصلوۃ والسلام نو جڑے اللہ تبارک و تعالیٰ دے سچے تے صدیق نبی سن. حضرت ادریس علیہ الصلوۃ والسلام دوسرے آسمان دی سیر کیتی. پھر حضور علیہ الصلوۃ والسلام فرماندے نے مینوں تیسرے آسمان دی طرف لے جایا گیا. ثم عرج بی الی السماء، تیسرے آسمان دی طرف جدو گئے تے پھر دروازہ بند، دروازہ کھڑکایا، اندروں آواز آئی کون؟ جبریل کہندے نے انا جبریل، تواڈے نال کون؟ فرمایا میرے نال میرے آقا مولا حضرت محمد مصطفیٰ. دروازہ کھولیا، ہاں اج انہاں واسطے دروازہ کھولیا جاوے گا. تیسرے آسمان دا دروازہ کھلیا تے نبی پاک علیہ السلام فرماندے نے اسی تیسرے آسمان دی سیر کیتی تے اوتھے حضرت ہارون علیہ الصلوۃ والسلام دے نال ملاقات ہو گئی. ہارون علیہ الصلوۃ والسلام حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام دے بھائی نے، اے بھی نبی نے تے او بھی نبی نے. پھر آپ فرماندے نے تیسرا آسمان دا سیر، تیسرے آسمان دی سیر کرن تو بعد چوتھے آسمان تے لے جایا گیا.
چوتھے آسمان دا دروازہ بھی بند، دروازہ کھڑکایا، آواز آئی کون؟ فرمایا جبریل، نال کون نے؟ حضور علیہ الصلوۃ والسلام۔ دروازہ کھولا گیا، پھر میں چوتھے آسمان دی سیر کیتی، چوتھے آسمان دے اوتے حضرت سیدنا یوسف علیہ الصلوۃ والسلام دے نال ملاقات ہو گئی۔ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام کون نے؟ اللہ تعالیٰ دے نبی نے، اور آپ دا حسن بڑا مشہور ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا میرا حسن نمکین ہے، میرے بھرا حضرت یوسف علیہ السلام دا حسن میٹھا ہے۔ میرے بھرا حضرت یوسف علیہ السلام دا حسن میٹھا ہے اور میرا حسن نمکین ہے۔ اسی کی وجہ سے بندہ روزانہ میٹھا کھاوے نا تو بندہ اک جاندا ہے، تے روزانہ نمکین چیز کھاندا رہے تو بندہ اکدا نہیں۔ حضرت سیدنا یوسف علیہ الصلوۃ والسلام نو جنہ لوکاں نے قید سالی دے دور وچ ایک مرتبہ ویکھیا، 3 مہینے انہاں نوں بھوک ہی نہ لگی۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام دے حسن دے بارے حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماندے نے کہ 3 مہینے خلقت رجی ویکھ یوسف کی نہانی، جنہ محمد عربی ڈٹھا رج کے دوویں جہانی۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرا حسن نمکین، اور حضور علیہ الصلوۃ والسلام سیر کر دینے، چوتھے آسمان دی سیر کرن تو بعد پھر 5واں آسمان آ گیا، 5ویں آسمان دا دروازہ کھڑکایا، آواز آئی کون؟ فرمایا جبریل، نال کون نے؟ حضور نبی پاک علیہ الصلوۃ والسلام۔ ہاں اج انہاں دے واسطے دروازہ کھولیا جاوے گا۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی نال 5ویں آسمان دے اوتے اللہ تبارک و تعالی دے ایک نبی دے نال ملاقات ہوئی، خدا تعالیٰ دے پیارے ایک رسول دے نال ملاقات ہوئی۔ ایسی طرح پھر 6واں آسمان آ گیا، 6ویں آسمان دے اوتے حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام دے نال ملاقات ہوئی۔ پھر 7واں آسمان آ گیا، مختصر کرنا، 7ویں آسمان دے اوتے نبی کریم علیہ الصلوۃ والسلام فرماندے نے میری ملاقات حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دے نال ہوئی۔ اور ایک روایت دے مطابق چاہے ضعیف ہے چاہے قوی ہے، فضائل دے وچ ضعیف روایتاں بھی قابل قبول ہوندیاں نے۔ حضور علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ 7ویں آسمان دے اوتے ایک خانہ کعبہ ہے جنوں بیت المعمور کہا جاندا ہے، جڑا ساڈا زمین دے اوتے خانہ کعبہ ہے اینوں بیت اللہ شریف کہا جاندا ہے۔ اے دے بالمقابل 7ویں آسمان دے اوتے اللہ تعالیٰ دا ایک گھر ہے جدا طواف جدا حج اللہ تعالیٰ دے فرشتے کردے نے۔ روایات وچ آندا ہے کہ اس اللہ تعالیٰ دے گھر بیت المعمور دے وچ روزانہ 70,000 فرشتے حاضری دیندے نے، اور جڑے 70,000 فرشتے ایک مرتبہ بیت المعمور وچ حاضری دیندے نے، قیامت تک انہاں فرشتیاں دی تے پھر واری نہیں آ سکدی۔ حضرت حبیب کبریا علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ میں ویکھیا بیت المعمور دی دیوار دے نال حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام ٹیک لا کے بیٹھے ہوئے نے، بیت المعمور دی دیوار دے نال۔ میرے جد امجد ابراہیم علیہ الصلوۃ والسلام دادے نے نا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے، آپ دے اباؤ اجداد دے وچوں نے۔ حضرت ابراہیم علیہ السلام بیت المعمور دی دیوار دے نال ٹیک لا کے بیٹھے ہوئے نے، اور آپ دے سامنے چھوٹے چھوٹے بچے بیٹھے ہوئے نے، نکے نکے بچے، اے جڑے دودھ پین دے ویلے دودھ پین دے زمانے چ فوت ہو جاندے نے، او بچے حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دے سامنے بیٹھے ہوئے نے۔ گویا کہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام پڑھا رہے نے اور چھوٹے چھوٹے بچے حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دے کولوں پڑھدے نے پئے۔ اے کون نے؟ اے او بچے نے جڑے ماں دے پیٹ دے وچ یا ماں دا دودھ پین دے دوران عالم رضا دے وچ ہی فوت ہو جاندے نے، جنہاں نوں وڈیاں ہو کے قرآن پاک تے دین دی تعلیم سیکھن دا موقع نصیب نہیں ہویا، اللہ پاک دی ذات بابرکات نے انہاں نوں حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دا شاگرد بنا دیتا ہے۔ وہ ابراہیم علیہ السلام ویسے تے بڑی خوش نصیبی ہے جڑا بچہ پڑھدا پڑھدا خدا نہ خواستہ اللہ تعالیٰ نہ کرے فوت ہو جاوے، تے نبی پاک علیہ السلام نے فرمایا قیامت والے دن وہ اپنی قبر دے وچوں مکمل قاری قرآن بن کے اٹھایا جاوے گا۔ یا رسول اللہ یہ کی وجہ ہے، فرمایا جننے سپارے انہیں دنیا تے پڑھے سن
انہیں پڑھے سن جڑے سپارے 2 4 5 10 20 25 جننے سپارے رہ جاندے 29 سپارے تک جنہ بھی قرآن پاک باقی رہ جاندا وے اللہ دے فرشتے انہوں قبر دے وچ یاد کراندے نے تو جدوں اللہ تعالیٰ دے فرشتے مل کے کہو سبحان اللہ جدوں اللہ تعالیٰ دے فرشتے انہوں قبر وچ یاد کران گے باقی دا سارا قرآن تے پھر قیامت والے دن وہ اپنی قبر وچوں مکمل طور تے قاری قرآن بن کے اٹھایا جائے گا۔ حضرت ابراہیم علیہ السلام دے نال ملاقات ہوئی، آپ نے فرمایا السلام علیکم۔ حضرت ابراہیم علیہ السلام نے کو جواب ارشاد فرمایا وعلیکم السلام، سالے بیٹے سالے نبی۔ حضرت آدم علیہ السلام نے بھی یہی جواب ارشاد فرمایا سی وعلیکم السلام، سالے بیٹے سالے نبی۔ باقی سارے آسمانہ ہوتے جنہ نبیاں دے نال ملاقات ہوئی سی انہاں نبیاں نے اگو جواب ارشاد فرمایا سی وعلیکم السلام، سالے بھائی سالے نبی۔ آدم علیہ السلام چونکہ نبی پاک علیہ السلام دے آباء و اجداد دے اندر نے، حضرت ابراہیم علیہ السلام بھی نبی پاک علیہ السلام دے آباء و اجداد دے اندر نے، اس واسطے انہاں دوہاں نبیاں نے نبی پاک علیہ السلام نو سالے بیٹا فرمایا، باقی سارے نبیاں نے حضور علیہ السلام نو سالے بھائی فرمایا سی۔ حضور علیہ السلام فرماندے نے پھر اگے آ گیا سدرۃ المنتہا۔ سدرۃ المنتہا ایک بیری دا درخت ہے اور اینا بلندو بالا وے، اینا بلندو بالا وے، اینا بلندو بالا وے کہ وہ دی پمائش اندازے وچ بھی نہیں آ سکتی، اینا کو اچا وے۔ اور اس درخت دے ایک پتے دے ہوتے ایک نوری ممبر ہے، ایک نوری مصلا بچھیا پیا ہے، اور روایات وچ آندا ہے کہ اس ایک پتے دے ہوتے 40,000 فرشتے زبور دی تلاوت کر رہے نے، 40,000 فرشتے تورات دی تلاوت کر رہے نے، 40,000 فرشتے انجیل دی تلاوت کر رہے نے، تے 40,000 فرشتے قرآن پاک دی تلاوت کر رہے ہیں۔ تے حضرت جبریل علیہ السلام نے عرض کی تھی یا رسول اللہ اے میرا سب تو اچا مقام ہے سدرۃ المنتہا، اس تو اچا میں نہیں جا سکتا، یہ آخری میرا سٹاپ ہے، اس تو اچا میں نہیں ہو سکتا، اس تو اگے ایک بال دے برابر بھی نہیں جا سکتا۔ حضور میری تواڈی بارگاہ گزارش ہے ایس میرے نوری ممبر دے اوتے بیٹھ کے چند کلمات ارشاد فرما دو، ایس نوری مصلے اوتے کھلو کے ایک نماز پڑھا دو تاکہ تواڈے قدماں دے کولوں میرے نوری ممبر نو بھی برکت حاصل ہو جاوے تے میرے نوری مصلے نو بھی برکت حاصل ہو جاوے۔ نبی کریم علیہ السلام نے مسجد اقصی وچ نبیوں نو نماز پڑھائی اور سدرۃ المنتہا دے اوتے اللہ تعالیٰ نے نوریاں نو نماز پڑھائی، فرشتیاں نو نماز پڑھائی، فرشتیاں نو پھر خطاب فرمایا۔ اور قرآن پاک میں اللہ تعالیٰ سورۃ نجم 27ویں سپارے میں ارشاد فرماندا ہے اندہ سدرۃ المنتہا اندہا جنت الماوا، سدرۃ المنتہا دے کول ہی جنت الماوا وے۔ پھر اللہ پاک دی ذات بابرکات نے منو جنت دی سیر کرائی، میں خدا دے حکم دے نال جنت وچ گیا، جنت دی میں سیر کیتی اور جنت دے وچ میں جنت دے باغ و بہار ویکھے، جنت دے گل و گلزار ویکھے، جنت دے لالا اوزار ویکھے، شرابن طہورا شہد اور دودھ تے حوض کوثر دیاں میں نہراں ویکھیاں، بڑا کچھ میں ویکھیاں، بڑیاں نعمتاں میں ویکھیاں، حتیٰ کہ میں ویکھیا کہ منو میری امت دے وچوں ایک بی بی دی تلاوت قرآن دی آواز ہوندی ہے بھائی، امت دے وچوں میری امت دے وچوں ایک بی بی دی تلاوت قرآن دی منو آواز آ رہی ہے جنت دے وچ، اور او بی بی نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھن والی صحابیہ سی، نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھن والی سی، زمین دے اوتے تلاوت قرآن کر دی ہے بھائی، تے نبی پاک علیہ السلام دی تلاوت قرآن نو اللہ تعالیٰ دی جنت وچ سندے نے پے۔ دوسری حدیث پاک چاہندا ہے نبی کریم علیہ السلام نے واپسی تے آ کے فرمایا بلال تسی کیڑا عمل کردے ہو؟ میں جدو جنت وچ گیا سا میں اپنے اگے تواڈے قدماں دے چلن دی آواز سننی سی،
چلتے ہو پہ تسی زمین دے ہوتے تواڈے پیراں دی تواڈے قدماں دی آہٹ جڑی ہے نا آواز تواڈے پیراں دی میں جنت وچ سنی ہے تے حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ نے عرض کی تھی یا رسول اللہ منوں تے ہور تے کوئی اپنے عمل دا پتہ کو نہیں پر ایک میرا اندازہ ہے کہ جس وقت بھی میرا وضو ٹوٹدا ہے میں اس ویلے وضو کر لینا وا تو جدوں میں وضو کر لینا پھر میں وضو دے 2 نفل پڑھ لینا وا حضور علیہ الصلوۃ والسلام دے عاشق حضرت بلال دا کی مقام ہے چلدے نے پہ زمین دے ہوتے تے پیراں دی آواز آ رہی ہے بولو کتھے بولو سارے تہاڈی آواز بھی ہونی چاہیے کتھے آواز آ رہی ہے جنت دے اندر زمین تو لے کے آسمان تک 500 سال دا سفر پھر ایک روایت کے مطابق جڑا آسمان دا موٹاپا ہے آسمان دا جڑا موٹاپا ہے یہ بھی 500 سال دی مسافت ایک آسمان تو لے کے دوسرے آسمان تک 500 سال دی مسافت پھر ہر آسمان تو لے کے دوسرے آسمان تک 500 سال دا سفر تے ہر آسمان دا موٹاپا 500 سال دی مسافت اگر تسی اے 7 14 تے 14 نو تسی 500 دے نال ضرب دو ہاں کنے کروڑ سال دا سفر بن جاندا وے حضور علیہ الصلوۃ والسلام اینے اونچے جا کے جنت دے اندر جا کے کروڑاں میلاں دور نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے غلاماں دیاں آوازاں نو سندے رہے پئے اس واسطے حضور علیہ السلام نے فرمایا انی ارا مالا ترون جو میں وینا وا تسی نہیں ویندے واسمعوا ما لا تسمعون جو میں سننا وا تسی نہیں سندے تسی زمین دے اوتے رہ کے زمین والیاں دیاں آوازاں سندے ہو میں زمین دے اوتے رہ کے جنت دیاں آوازاں سننا وا تے جنت وچ جا کے میں زمین والیاں دیاں آوازاں سننا وا تے جے نبی پاک علیہ الصلوۃ والسلام زمین دے اوتے جلوہ فروز ہو کے جنت والیاں دیاں آوازاں سن سکدے نے تے جے جنت وچ جا کے زمین والیاں دیاں آوازاں سن سکدے نے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے گنبد خضرا دے وچ جلوہ فروز ہو کے جامع مسجد قمر الاسلام دے وچ بیٹھ کے اپنے غلاماں دے درود و سلام دی آواز کیوں نہیں سن سکدے اعلیٰ حضرت رحمت اللہ تعالیٰ نے اس مقام دے ارشاد فرمایا دور و نزدیکی کے سننے والے وہ کان نبی پاک علیہ السلام دوروں میں سوندے نے تے حضور نیڑیوں میں بولو بولو دوروں میں سوندے نے تے حضور نیڑیوں میں اعلیٰ حضرت فرماندے نے دوروں نزدیک کے سننے والے وہ کان لالے کرامت بیلا گھو مصطفیٰ جانے رحمت بیلا سب دی آواز آئے شمع بز میں ضمناً ایک روایت سن لو درود و سلام دے بارے تسی پڑھے ہیں نا میں مزید تواڈے ذوق میں اضافہ کرنے واسطے ایک روایت پیش کرنا وا نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک مرتبہ تشریف فرما سن صحابہ کرام بھی حضور دی بارگاہ چ حاضر سن تے نبی پاک علیہ الصلوۃ والسلام قرآن پاک پڑھدے سن قرآن پاک پڑھدیاں قرآن پاک دے وچ او آیت آ گئی جدے وچ پل صراط دا بیان سی پل صراط دا ذکر کیتا گیا سی جدو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے قرآن پاک دی آیت پڑھ کے پل صراط دا ذکر کیتا تے صحابہ کرام سہم گئے توجہ ہے سارے دی بھائی توجہ تقسیم نہ کریا جائے اپنی صحابہ کرام لرزہ برندام ہو گئے صحابہ کرام دے جسم دے اوتے کپ کپی تاری ہو گئی ڈر گئے صحابہ کرام 70,000 سال دا رستہ یا 40,000 سال دا رستہ پل صراط جہنم دے اوتے پل بچھایا جائے گا تلوار نالوں تیز تے وال نالوں بریک یہ جدو منظر اکھاں میں آیا تے سہم گئے جدو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دیکھا صحابہ کرام دی اس حالت نو تے نبی پاک علیہ السلام بھی فکر مند ہو گئے کہ میرے غلاماں دا کی بنے گا جدو پل صراط تو گزرن گے جناب جبریل علیہ الصلوۃ والسلام حضور دی بارگاہ چ حاضر ہوئے اللہ دے حکم دے نال
عرض کی یا رسول اللہ جیڑا تہاڈا کوئی امتی تہاڈے اوتے درود پڑھے گا، بولو تہاڈے اوتے درود پڑھے گا، میں او دا بازو پھاڑ کے پرسرات دے اوتوں اونوں اینج گزار داں گا جویں بجلی گزر جاندی ہے، اور بولو جویں بجلی گزر جاندی ہے۔ اے بجلی دی سپیڈ تانوں پتہ کنی ہے؟ ادھروں بٹن نپو منٹاں وچ نہیں بلکہ ایک سیکنڈ دے وچ ایک تھان دے ہوتے پوری دنیا دی زمین دا کنیکشن ہوئے نا، ایک تھان دے ہوتے پوری زمین دی بجلی دا کنیکشن ہوئے، ایک تھان دے ہوتے بٹن نپو ایک سیکنڈ دے وچ پوری دنیا دے وچ بجلی پہنچ جاندی ہے۔ انی سپیڈ ہے اس بجلی دی، اے بجلی دی انی سپیڈ ہے۔ تے جناب جبریل علیہ السلام دی طاقت پتہ کتنی ہے؟ جناب جبریل علیہ السلام جے ایک فٹ دا چھری دے ایک فٹ دا فاصلہ طے کرن تو پہلے جنتی دمبا لے کے میدان مینا دے وچ حضرت ابراہیم علیہ السلام دی چھری دے تھلے جنتی دمبا لٹا سکدے نے، تے نبی پاک علیہ السلام دے غلاماں نو او بجلی دی طرح پرسرات دے اوتوں وی گزار سکدے نے۔ جبریل علیہ السلام گئے، مگروں آگے میکائیل علیہ السلام۔ میکائیل علیہ السلام عرض کردے نے یا رسول اللہ جڑا تہاڈا امتی تہاڈے اوتے درود و سلام پڑھے گا میں اونوں جنت دے وچوں حوض کوثر دے پیالے بھر کے پلاواں گا۔ میکائیل علیہ السلام گئے تو مگروں آگے حضرت اسرافیل علیہ السلام۔ حضرت اسرافیل علیہ السلام عرض کردے نے یا رسول اللہ جڑا تہاڈا امتی تہاڈے اوتے درود و سلام پڑھے گا میں اللہ دی بارگاہ وچ او دے واسطے سجدہ کراں گا، اونی دیر تک میں اپنا سر سجدے وچوں چکاں گا نہیں جنی دیر تک خدا تعالیٰ او دی بخشش نہیں فرما دے گا۔ او گئے اسرافیل علیہ السلام تو بعد وچ آ گئے حضرت اسرائیل علیہ السلام۔ حضرت اسرائیل علیہ السلام عرض کردے نے یا رسول اللہ جڑا تہاڈا امتی تہاڈے اوتے درود و سلام پڑھے گا ذوق و شوق دے نال پیار محبت دے نال درود و سلام پڑھے گا تہاڈے اوتے میں او دے آخری ویلے او دی روح انج قبض کراں گا جس طرح میں نبیاں دی روح قبض کردا سا، بڑے ادب نال بڑے احترام دے نال میں او دی روح قبض کراں گا۔ ہن اس حدیث پاک دی اس روایت نو مد نظر رکھ کے جبریل میکائیل اسرافیل اسرائیل علیہ السلام دیاں اے جنیاں وی کاوشاں تے جنیاں وی آفراں نے مد نظر رکھ کے ہن پڑھو حضرات کو کدی آواز نہیں ہوندی مصطفیٰ جان رحمت سلام شمع بز میں ہدایت ایک باری پھر پڑھو تاکہ سارے دی آواز آوے مسجد گونج جانی چاہیے مصطفیٰ جانے بے لاکھوں سلام شمع بز میں ہدایت بے دا لکھے ہوا اسلام شریف ہے موقع دی مناسبت نال ایک اسلام شریف دا شعر پڑھ لینے آپ کی فرماندے نے شب اسرا کے دولہ پہ دائم درود شب اسرا کے دولہ پہ دائم درود نوشائے بز میں جنت بیلا کو سلام مصطفیٰ جانے بیلا کو سلام شمع بز میں ہدایت بیلا جنت دی سیر کیتی نبی پاک علیہ السلام نے بولو جنت دی سارے بولو جنت دی سیر کیتی تے جس وقت کوئی حکمران آندا ہے نا دورہ کرن دے واسطے کسی علاقے دا او علاقے والے سارے اپنی اپنی اپلیکیشناں اپنی اپنی درخواستاں رکھدے نے جی ساڈے اس علاقے چ ہسپتال نہیں بنیا ساڈے علاقے وچ سڑک نہیں بنی ساڈے علاقے وچ ٹینکی لگن والی ہے ساڈے علاقے وچ سکول بنن والا ہے لہذا ساڈیاں انہاں درخواستاں اُتے غور بھی کیتا جاوے تے عمل درآمد بھی کیتا جائے تے نبی پاک علیہ السلام دے
دو صوبے نے آپ دی سلطنت آپ دی حکومت دے، وزیران فی السماء و وزیران فی الارض. حضور فرماندے نے میرے دو وزیر آسمانہ ہوتے نے، دو وزیر زمین دے ہوتے نے. تے جتھے وزیر ہوندے نے اتھے حکومت ہوندی ہے. اندرون ملک وزیر ہوندے نے، بیرون ملک سفیر ہوندے نے. تے جس وقت دورہ کرنے واسطے جاندے نے تو اتھے مطلب کہ درخواستاں ملدیاں نے تے پھر حکمران انہاں تے عمل کردے نے. نبی پاک علیہ الصلوۃ والسلام معراج دی راتی او صوبے دا دورہ کرنے واسطے گئے. او جڑے آسمان دے فرشتے، جنت دے فرشتے، جنت دیاں حوراں، جنت دے غلمان، اے سارے جڑے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زیارت نو ترسدے سن، حضور علیہ الصلوۃ والسلام انہاں نو اپنا دیدار کران واسطے گئے. صفا بن کے کھلونا نبیاں نے، راواں مل کے بہنا ولیاں نے، محبوب دا سارے عرشیاں نو دیدار کرایا جانا ہے. جدوں اس علاقے اس صوبے دا دورہ کرنے واسطے گئے، ہن اوتھے تے کوئی سڑک ٹوٹی ہے کو نہیں، اوتھے تے کسی ہسپتال دی ضرورت کو نہیں، اوتھے تے کسی ٹینکی دی بھی ضرورت کو نہیں، کسی سکول دی ضرورت کو نہیں. تے ایپلیکیشناں تے اوتھے بھی دتیاں گئیاں سن. ساریاں فرشتیاں نے، ساریاں حوراں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ اپنی اپنی ایپلیکیشن پیش کیتی. تے حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا فلانی حور دے نال میرے فلانے غلام دا نکاح، فلانی حور دے نال میرے فلانے غلام دا نکاح، فلانی حور دے نال میرے غلام دا نکاح. ساریاں حوراں دی سردار جدو حضور دی بارگاہ چ حاضر ہوئی عرض کیتی حضور منو کی عطا فرماندے ہو؟ تے حضور علیہ السلام نے فرمایا حوراں دی سردارے جا میں تیرا نکاح حضرت بلال دے نال کر چھڑیا، تیرا نکاح بلال دے نال. تے او حوراں دی سردار جڑی ہے نا اس گردن خم، آپ نے فرمایا کیوں پریشان ہو گئی ہیں؟ ہجے تے میں بلال نو پوچھیا ہی نہیں ہے، ہو سکتا ہے وہ تینوں قبول تو اپنے حسن دے مار بھی کرنی ہے. یہ واقعہ بڑا لمبا چوڑا ہے. بہرحال واپس آنے ہیں. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جنت دی سیر کی تھی، اور سیر کرن تو بعد پھر آسمان سدرۃ المنتہا تک نبی پاک علیہ الصلوۃ والسلام فرشتیاں دے پراں دے اوتے سوار ہو کے سدرۃ المنتہا تک گئے. اس تو اگے جبریل علیہ الصلوۃ والسلام عرض کردے ہیں حضور اگے ہن تسی جانو تے تہاڈا. آپ نے فرمایا کہ جے تیرے سفر دی انتہا ہو چکی ہے، چلو ہن میرے سفر دی ابتدا ہو چکی ہے، میرے سفر دا آغاز ہو چکا ہے. روایات وچ آندا ہے کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے عرش الہی دے 70,000 حجابات طے کیتے، اور رستے وچ اللہ تبارک و تعالی دیاں صفتاں دیاں وادیاں آ گئیاں. صفتاں دیاں وادیاں، اللہ تعالیٰ دیاں صفتاں، صفت رحمان دی وادی، صفت رحیم دی وادی، صفت کریم دی وادی، صفت جبار دی وادی، صفت ستار دی وادی، صفت قہار دی وادی، صفت حکیم دی وادی. 70,000 حجابات عرش الہی دے طے کیتے. اور اس تو بعد پھر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے واسطے ایک نوری تخت حاضر ہویا. اس نوری تخت دے اوتے نبی پاک علیہ الصلوۃ والسلام سوار ہو کے جا رہے نے سدرۃ المنتہا تک. تے جبریل سن اگے کس طرح جا رہے ہیں؟ کون؟ کوئی رستہ دسن والا بھی نہیں، کوئی رہنمائی کرنے والا بھی نہیں. تے حضرت شیخ سعدی رحمت اللہ تعالی علیہ دی روح بھی اوتھے کتنے لگی پھردی سی. جناب حضرت شیخ سعدی نے فرمایا کہ کیوں پوچھتے ہو پہ کس طرح گئے؟ کنے دسیا کہڑا رستہ دسن والا سی؟ کوئی بھی نہیں سی رستہ دسن والا، پر کیویں گئے؟ آپ فرماندے نے بلغ الاولا بے کمال، بلغ الاولا بے کمال ہی کاشف الدجا بے جمال ہی حسنت جمیع خصال ہی صلو علیہ وآلہ بلغ الاولا بے کمال. اللہ تعالیٰ دے پیارے حبیب علیہ السلام اپنے کمال دے نال کے گئے سن، کمال دے نال کاشف الدجا بے جمال ہی. نبی کریم علیہ الصلوۃ والسلام دے نور دی روشنی دے نال سارے رستے ہی روشن ہوندے گئے سن. حسنت جمیع خصال ہی، نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں بڑیاں فضیلتاں نے.
تے بڑیاں آپ دیاں خوبیاں نے تے بڑے آپ دے خسائل تے فضائل نے. صلو علیہ وآلہ. تسی نبی پاک علیہ السلام تے درود و سلام پڑھیا کرو. آخر کار قرآن پاک دی سورت نجم وچ آندا ہے ثم دنا فتدلا. پھر اللہ تبارک و تعالیٰ دے پیارے حبیب علیہ السلام چلدے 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 مقام دنا تک پہنچ گئے. مقام دنا تو پھر مقام فتدلا تک پہنچ گئے. مقام فتدلا تو پھر مقام فکانا کعبہ قوسین. کعبہ قوسین دے مقام تک پہنچ گئے. مقام کعبہ قوسین تو بعد پھر او ادنا دے مقام دے ہوتے نبی پاک علیہ السلام پہنچ گئے. اور ساریاں نعمتاں تو ود کے نعمت اللہ تعالیٰ نے اپنے پیارے حبیب علیہ السلام نو معراج دی راتی لا مکان دے ہوتے اے عطا فرمائی کہ اے میرے حبیب علیہ السلام میں تینوں ویکھن واسطے بلایا وے تے اپنا آپ تینوں وکھان واسطے بلایا وے. تو مینوں ویکھ تے میں تینوں ویکھنا وا. اوتھے تیسرا کوئی ہور ہے ہی نہیں. نبی پاک علیہ السلام دے قدم مبارک معراج دی رات اوتھے پہنچے. کوئی سدرات رہ یار گیا, کوئی جا سدرات ہار گیا. ایک کالیاں زلفاں والا سی جڑا عرشاں تو لنگ پار گیا. آسمانہ تک حضرت عیسیٰ علیہ السلام, ستویں آسمان تک حضرت ابراہیم علیہ السلام, سدرۃ المنتہا تک حضرت جبریل علیہ السلام. اس تو اگے کوئی بھی نہیں کہ کوئی بشر نہیں جا سکتا, کوئی جن نہیں جا سکتا, کوئی فرشتہ نہیں جا سکتا. اگر نبی پاک علیہ السلام دے گئے نے تے حضور علیہ السلام دے قدم مبارک گئے نے. ایک صاحب محبت نے قلم چکیا دے کی کہندا اے میرے نبی پیارے نبی ہے مرتبہ بالا تیرا جس جا کوئی پہنچا نہیں دیکھا وہاں تلوا تیرا جس جا کوئی پہنچا نہیں دیکھا وہاں تلوا تیرا. کہو سبحان اللہ. حضور علیہ السلام نو اللہ تعالیٰ نے اپنا دیدار کرایا. آخری گل سماعت فرماؤ, باقی جڑا واقعہ رہ جائے گا انشاءاللہ تعالیٰ اگلے جمعے. معراج دے رات میں جڑیاں گلاں باتاں ہوئیاں راز و نیاز دیاں, اور کیڑا کیڑا تحفہ اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام نو عطا فرمایا امت دے واسطے. تے معراج تو جڑے واپسی ہے نا وہ انشاءاللہ تعالیٰ اگلے جمعے. اللہ تعالیٰ دی ذات بابرکات دا دیدار 1 تے کئی ہزار نبیاں دی خواہش سی. 1 تے کئی ہزار نبیاں دی تمنا سی اسی اللہ تبارک و تعالیٰ نو ویکھیے. اور اونا دے وچوں کوہ طور دے ہوتے جا کے حضرت موسیٰ علیہ السلام نے دعا کیتی, التجا کیتی, رب آرینی انظر الیک, اے ساڈے پروردگار سانو اپنا آپ وکھا. اگو جواب آیا قال لن ترانی, اے موسیٰ علیہ السلام تو نہیں ویکھ سکدا. یہ نہیں فرمایا کوئی بھی نہیں ویکھ سکدا, فرمایا تو نہیں ویکھ سکدا. یا اللہ کون ویکھ سکدا ہے؟ فرمایا نہ تو ویکھے نہ تو دیکھے اے موسیٰ, نہ چشمے انبیاء دیکھے, مجھے دیکھے تو اے موسیٰ نگاہ مصطفیٰ ویکھے. روایات چاہتا ہے کہ کوہ طور دے ہوتے جدو موسیٰ علیہ السلام نے التجا کیتی سی اوتھے ایک تحریر لکھی ہوئی سی, لا تقربوا مال الیتیم, یتیم دے مال دے قریب بھی نہ جایا جے. یعنی یتیم دا حق کھانا تے درکنار, یتیم دے حق دے قریب بھی نہ جایا جے. یتیم دے حق نو ہاتھ بھی نہ لایا جے. یتیم دا حق یتیم نو ملنا چاہیے وے. یا اللہ ایدی کی وجہ وے لا تقربوا مال الیتیم, یتیم دے مال دے قریب بھی نہ جایا جے. ایدی کی وجہ ہے اللہ تعالیٰ نے فرمایا میرے پیارے کلیم جس نعمت دا تسی مطالبہ پہ کر دیو نا وہ نعمت تہاڈا حصہ نہیں, وہ کسی یتیم دا حق ہے. او میری زیارت کرنا, میرا دیدار کرنا یہ تہاڈا حق نہیں, بولو کسے
بولو بولو کسے؟ یتیم دا کے یا اللہ وہ کون یتیم ہے؟ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا او میرے آخری نبی آخری رسول حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم یہ دنیا ہوتے تشریف نہیں لے آؤں گے 6 مہینے پہلے انہاں دے والد گرامی حضرت عبداللہ دا انتقال ہو جاوے گا اور پیدا ہون تو بعد 6 سال گزرن گے انہاں دی والدہ صاحبہ حضرت آمینہ رضی اللہ تعالی عنہا دا بھی وصال ہو جائے گا میرے پیارے محبوب علیہ السلام در یتیم ہون گے تے منو ویکھنا میرا دیدار کرنا میری زیارت کرنا اے میرے پیارے محبوب حضرت محمد الرسول اللہ سارے پڑھو صلی اللہ علیہ وسلم دا حق کے اس تو اگے جڑیاں راز و نیاز دیاں گلاں باتاں ہوئیاں تے خدا تعالیٰ نے جڑے تحفے دیتے حضور علیہ السلام نے لئے تے کدے واسطے امت دے واسطے یہ تحفیاں دا بیان تے واپسی انشاءاللہ تعالیٰ اگلے جمعے اللہ پاک سب نو دعا جانا وچ عزتاں تے کامیابیاں عطا فرمائے